الصلاۃ خیر من النوم تے مانی نیند تھی بہتر صلاتاں قبری جا کے سو لے آجے بہت نے لمیاں راتاں سن کے آوازہ کنی رب دے اعلان دا کنڈ کر لنگنا نہیں کم مسلمان دا سن کے آوازہ اللہ اکبر تے اللہ دی وڈیائی اشہد اللہ الہ الا اللہ میں دینا پیا گواہی اشہد ان محمد رسول اللہ سچا نبی الہی حی علی الصلاۃ مانی آؤ طرف نمازاں حی علی الفلاح مانی آؤ خلاصی پاؤ الصلاۃ خیر من النوم تے مانی نیند تھی بہتر صلاتاں قبری جا کے سو لے آجے بہت نے لمیاں راتاں اللہ اکبر تے اللہ دی وڈیائی لا الہ الا اللہ تے بانگے نے بانگ مکائی اس واسطے ادھر آواز پہن دیئے سن کے آوازہ کرنی رب دے اعلان دا کنڈ کر لینا نائی کم مسلمان دا دعوائے امتینا سنے تو اذان نو او دا بڑے باغی جیڑا روٹی دیندہ ہے کھان جہان نو رب نہیں سی بھیجے آتے نو دولتاں کمان نو نام من کہنا چھڑ دے ایک کم میں شیطان دا سن کے آوازہ کرنی رب دے اعلان دا جیوں دیاں امیداں پائی پوریاں نہیں ہوندیاں چھٹ کے نمازاں دور مجبوریاں نہیں ہوندیاں او دن رب کولو دوریاں نہیں ہوندیاں ہویا مشکل تینوں اج چھڈنا دکان دا خوف کر اج رب سچا دلاں وچ وسدا روز دا ایک دن جاندا پیا کٹدا دنیا کمینی نو تو پوشت پیچھے کیوں نہیں سٹدا کل لگیا ساتھی موت نے لایا ٹکانے ساتھی کل تیرے ہان دا سن کے آوازہ کرنی رب دے اعلان دا تے گل بڑی پیاری کی دی اندنے باغ دا مالی تینو نظر نہیں آمدا کھاویں پیا نعمتا قدر نہیں پہچان دا اپنی منزل نو تو کیوں نہیں پہچان دا پہنچے اے ساتھی ٹکانے کل جو تیرے ہان دا تے اگے گل بڑی پیاری اندر نے جدوں تیرا مسلمانہ رب تے ایمان سی کفر نو مٹان دا جہان تے اعلان سی جنگ وچ نمازاں دا پڑھنا آسان سی ہن تو بن گیا ہے باغی نبی دے فرمان دا یاد کر موت چھڈ محفلاں پیاریاں سفر تیرا عارضیاں کر لے تیاریاں ایویں فانی دنیا اتے لتاں نہیں کھلاریاں کم نہیں ایتھے چند دن دے مہمان دا